السلام علیکم تمام دوستاں پھر سنگتی ساتھیاں کو تھوڑے اپنے چینل اے آر ٹریکٹر تے ویلکم خوش آمدید جی آیا نوں تو اج اپنے دوستاں واسطے کن کہیں بلارس 510 ماڈل 2006 ماشاءاللہ ستھرا صاف ایون کنڈیشن ٹریکٹر ہے۔ ٹائراں وغیرہ دی حالت جی تھوڑے سامنے، باقی گاڑیاں دا کلر بلاک دی حالت، شو وغیرہ دی کنڈیشن تھوڑے سامنے جو چیز ہے تے اچھا ٹریکٹر ہے، زمیندارہ ٹریکٹر ہے تے فار سیل ہے۔ تے اگر کوئی دوست پھر خواہش مند ہوئے تو ویڈیو دے لاسٹ جیسا مالکاں دا نمبر بھی دے سوں، ڈائریکٹ مالکاں نال بھی رابطہ کر سکتے وے۔ پکا 6 ماڈل ہے تے ہاؤسنگ بالکل صاف، کنوں کوئی کریک وغیرہ نہیں ہے ہاؤسنگ دے، چھت وغیرہ لگی، پچھلے ٹائراں دی حالت تھوڑی ویک ہے، تھوڑے سامنے جو حالت ہے تو جو چیز گڈی دے تے لگی ہوئی ہے یہ سب چیز نال ہو سی۔ فرنٹ سائڈ تے بمپر جی دھکے والا بڑا زبردست ملتا پہ وہ بھی نال ہو سی تے لوکیشن جی اس ٹریکٹر دی پاک پتن ہے تے جیری ڈیمانڈ ہے مالک جی 26 لاکھ کریں دے پین۔ باقی ویڈیو تے لاسٹ اس مالکاں دا نمبر دے سوں، تو ڈائریکٹ مالکاں نال رابطہ کر سکتے ہو، جیری جائز پیار محبت اسی وہ موقع تے ضرور کیتی ویسی یہ ساڈا وعدہ ہے اپنے دوستاں نال۔ باقی سیلف سٹارٹ ٹریکٹر ہے، حالت چیک کر سکتے ہو، اس سائڈ تو بھی جی سارا تھوڑے سامنے بلاک دا حالت، ہاؤسنگ دی حالت تے جی سیلف وغیرہ چیک کر سکتے ہو جی، کوسٹرل سیلف لگا ہوئی اس ٹریکٹر کو۔ باقی تمام ڈیٹیلز اپنے دوستاں نال شیئر کر دیتی ہیں تے اپنے دوستاں کوئی عرض ہوندی ہے کہ مہربانی کر کے نویں آنے والے ویور سارے چینل کو ضرور سبسکرائب کرے سو، مہربانی کرے سو، لائک کیتا کرو، ویڈیو کو دوستاں نال شیئر کیتا کرو، تو انشاءاللہ جلد ایک نویں ویڈیو وچ ملاقات ہو سی، اس ٹائم تک اللہ حافظ، فی امان اللہ، رب رکھا۔